اس واسطے اللہ سونے نے اعلان فرمایا فذکرونی اذکرکم، اے میرے بندیو تساں مینوں یاد کرو، میرا ذکر کرو، اٹھ دیاں بیٹھ دیاں چل دیاں پھر دیاں، حتیٰ کہ کروٹ دے بل اللہ اوپر کروٹ بدلو تے وال بھی میری یاد، کروٹ بدلو تے میرا ذکر کرو، رات نو نیندر کھل جاوے اکھ کھل جاوے، فرمایا تواڈے ذہن دے اندر اور کوئی گل نہیں آنی چاہیے بلکہ میرا رب دا ذکر ہونا چاہیے، ہر معاملے دے اندر اللہ دی یاد ہوئے۔ فرمایا فذکرونی اذکرکم، کروڑ رحمتہ دا نزول فرماوے، اللہ سب دی جھولیاں رحمتہ دے نال مالا مال فرمائے، آمین ثم آمین۔ نبی دے عاشقو، اللہ سبحانہ قرآن مجید فرقان حمید دے اندر اعلان فرمایا فذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون، فرمایا فذکرونی بس تساں مینوں یاد کرو، کیوں نہ کریے؟ احکم الحاکمین رب، جس رب نے تینوں مینوں پیدا فرمایا، جو رب ماں دے پیٹ دے اندر اس دے بچے دی حفاظت کیتی، جو رب العالمین سمندر دی تہما دے اندر اپنے مخلوق کو روزی عطا فرما رہی ہے، جو خالق و مالک حقیقی رب اس حکم فرمایا فذکرونی بس تساں ہر حال وچ مینوں یاد کرو، خوشی دا عالم ہوئے تے ول بھی رب نو یاد کریے، غمی دا عالم ہوئے تے ول بھی رب نو یاد کریے، کوئی بچہ پیدا ہو جاوے تے ول بھی رب دا ذکر کریے، کوئی فوت ہو جاوے تے ول بھی رب دا ذکر کریے، کیونکہ اللہ نے حکم فرمایا فذکرونی، اے نہیں فرمایا کہ تساں فلاں وقت مینوں یاد کرو تے فلاں وقت یاد نہ کرو، بلکہ نہیں فرمایا ہر حال کے اندر کوئی ایسا لمحہ کوئی ایسی گھڑی اللہ دی یاد تو غافل نہیں جاننی چاہیے، اللہ دے یاد تو اللہ دے ذکر تو خالی نہیں جاننا چاہیے، بلکہ ہر حال دے اندر ہر وقت دے اندر ہر گھڑی دے اندر اللہ پاک دی یاد ہوئے، اللہ دا ذکر کرنا چاہیے۔ فرمایا فذکرونی، اے میرے بندیو تساں مینوں یاد کرو، مولا اساں تینوں یاد کرو، تیرا ذکر کریے، تیرے چرچے کریے، اٹھتے ہیں بیٹھتے ہیں چلتے ہیں پھرتے ہیں، ہر معاملات کے اندر مولا تینوں یاد کرو، تیرے حکم کی تابع داری کرنے ہیں، لیکن مولا انعام کیا مل سی؟ رب سونے نے اعلان فرمایا اذکرکم، اے میرے بندیو تساں مینوں یاد کرے سو میں رب ہو کے تانوں یاد کرے، ذاکو سبحان اللہ، فرمایا تساں میری مخلوق ہو کے مینوں یاد کر سو، میرے بندے ہو کے مینوں یاد کر سو، میں تہاڈا مالک ہو کے بادشاہ ہو کے تہاڈا خالق ہو کے شعین قدیر دی طاقت والا ہو کے، فرمایا میں تانوں یاد کرساں۔ اور نبی دے غلام حدیث مبارکہ دے اندر آیا، جس وقت بندہ رب نو یاد کردا ہے اللہ فرمائے اے میرے پاک فرشتیو، جی مولا اوے بندہ زمین دے اوتے بیٹھ کے فلاں بندہ میرے نال محبت کردا پیے، میرا ذکر کردا پیے، مینوں یاد کردا پیے، تے میں رب نو اس بندے نال محبت ہو گئی ہے، یہ بندہ میرا محبوب بن گئی ہے۔ اللہ اکبر، مولا سارے واسطے کیا حکم ہے؟ فرشتے عرض کر رہے ہیں مولا سارے واسطے کیا حکم ہے؟ اللہ فرمائیتا ہے اس طرح کرو، روئے زمین تے پھیل جاؤ، روئے زمین تے پھیل جاؤ، اور کریا کریا بستی بستی ہر گلی گلی بازار کے اندر اعلان کر رہے ہو کہ فلاں ذکر کرنے والا یہ رب دا محبوب ہے پیا، یہ نال اللہ بھی پیار کردا ہے، اے رب دے بندیو تساں بھی یہ نال پیار کرنا شروع کر محبت نال کہہ دو سبحان اللہ، اللہ اکبر۔ بندہ یارو کیڑا خوش نصیب ہے، اپنی قسمت ناز کرے، فخر کرے کہ اللہ اپنے بندے نال پیار کر رہی ہے، اپنے بندے نال محبت کر رہی ہے، صرف رب محبت نہیں کر رہی ہے، اللہ فرشتوں کو حکم فرما رہی ہے کہ جاؤ فرشتو گلی گلی چوک بازار دے اندر کریا کریا بستی بستی دے اعلان کر چھوڑو۔ مولا کیڑی شے دا اعلان؟ کہ
کہ فلاں بندے نال فلاں بندہ رب دا محبوب بن گئی ہے، رب دا پیارا بن گئی ہے، رب دا دوست بن گئی ہے۔ اس واسطے رب آخدا بھی ہے کہ میں بھی یہ نال پیار کرنا، اے میری مخلوق میرے بندے ہو، تساں بھی یہ نال محبت کرنا شروع کر دو۔ یہ وجہ تو ہے نا نبی دے غلاموں، بندہ بیٹھا کسی جگہ تے کئی 100 میل دور بیٹھے، کتنے جا رہے ہیں جی؟ سلطان اللہ دے دربار تے جا رہے ہیں۔ کتنے جا رہے ہیں جی؟ داتا علی حجویری دے دربار تے جا رہے ہیں۔ کتنے جا رہے ہو جی؟ بابا فرید دے دربار تے جا رہے ہیں۔ کتنے جا رہے ہیں؟ حافظ جمال اللہ ملتانی دے دربار تے جا رہے ہیں۔ اللہ اکبر، سفر دا پتہ نہیں، رستے دا پتہ نہیں، کوئی میاں پتہ نہیں کتنے 100 میل دور آ کے لوگ درباراں تے مزارات تے حاضری دیندے، اللہ دے محبوب بندیاں دے قدماں دے اندر آ کے دعاواں منگدے، اپنے محبوب بندیاں دا واسطہ لے کے۔ اس دی وجہ کیا ہوندی ہے؟ اللہ اکبر، انہاں نے کوئی پیغام تے نہیں بھیجیا ہوندا کہ اساں اس علاقے دے اندر اللہ دے ولی نوں دفنایا ہے، اللہ دے ولی نے ڈیرا لایا ہے، نہیں، بلکہ رب دا اعلان ہوندا ہے کہ فلاں علاقے دے اندر ایک میرا محبوب ہے پیا، ایک میرا پیارا ہے پیا، اس نال میں رب بھی محبت کریں گا پیا۔ اے میرے بندے، تساں بھی اس بندے نال محبت کرنا شروع کر دو۔ اس واسطے اللہ سونے نے اعلان فرمایا فَاذْكُرُونِي اذکرکم، اے میرے بندیوں تساں مینوں یاد کرو، میرا ذکر کرو، اٹھ دیاں، بیٹھ دیاں، چل دیاں، پھر دیاں، حتیٰ کہ کروٹ دے بل اللہ پر کروٹ بدلو تے وال بھی میری یاد، کروٹ بدلو تے میرا ذکر کرو، رات نو ندر کھل جاوے، اکھ کھل جاوے، فرمایا تواڈے ذہن دے اندر اور کوئی گل نہیں آنی چاہیے، بلکہ میرا رب دا ذکر ہونا چاہیے، ہر معاملے دے اندر اللہ دی یاد ہوئے۔ فرمایا فَاذْكُرُونِی اذکرکم، اے میرے بندیو تساں مینوں یاد کرو، میں تانوں یاد کردا، تساں کلیاں بیٹھ کے میرا ذکر کرسو، میں بھی کلیاں تہاڈا ذکر، تساں مجمع دے اندر جماعت دے اندر، میں بھی تہاڈا پاک فرشتیاں دی جماعت دے اندر ذکر کرے ساں، تساں اگر میرے ذکر دی طرف اللہ اکبر چل کے آسو، میری رحمت دوڑ کے آمنا ہے۔ آکو سبحان اللہ۔